مسلم بن عقیل سفیر بن کے کوفہ کی طرف روانہ ہوندے نے، انہوں نے کوفیاں نے بڑی بے دردی دے نال بڑے ظالمانہ طریقے دے نال انہوں نے شہید کر دیتا۔ صرف انہوں نے نہیں بلکہ انہوں دے نال جڑے معصوم بچے گئے سن انہوں نے بھی شہید کر دیتا۔ کوئی لا یوفی انہوں نے کبھی نہیں کی تھی، نہ حسین ابن علی رضی اللہ تعالیٰ نے نہ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے نال، نہ حضرت حسن دے نال۔ اور اے سب تو زیادہ کوفی حیدر دے نعرے مارن والے، حسین دے نعرے مارن والے تے اے جو بے وفائیاں کرن والے۔ مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دا خط جدوں ملدا ہے تے آپ نے پھر کوفہ دی طرف روانہ ہونے دا فیصلہ فرما لیا، کیونکہ کوفیاں نے پہلے خط لکھا دیتا کہ حسین جتنا جلدی ہو سکتا ہے آ جائے۔ ادھروں خط ملیا، ادھروں مسلم بن عقیل شہید ہو گئے، ادھروں حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ 72 تن دے نال اپنے کنبے قبیلے دے نال، اپنے بچیاں دے نال، اپنی بہناں دے نال، بھراواں نال روانہ ہو گئے۔ رستے دے اندر خط ملیا قاصد، اس نے جدوں رستے دے اندر کیا کہ اے حسین کدھر جا رہے ہیں کوفے والوں نے کیا نہ جائیں، انہوں نے مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ نے شہید کر دیتا ہے، نہ جائیے اس طرف۔ اور حسین ابن علی رضی اللہ تعالیٰ نے اتھوں ہی واپس دا ارادہ بھی کرنے لگے ہو جانے کہ مسلم بن عقیل نہ جائے۔ پھراواں نے انہوں نے رشتے علی رضا کیا حسین اس طرح نہیں اور واپس نہیں جانا جدوں تک اسی مسلم بن عقیل دا بدلہ نہیں لے لیتے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ نال دی غرض سی، کسی اور شاید ہی غرض سی، صرف غرض سی کہ میرے نانے دا دین باقی رہ گئے۔ کوئی لڑائی دے مورچ نہیں سی۔ اگر بندہ لڑائی لڑن جائے تو دے کو ہتھیار ہوں دے باقاعدہ بچے تو نال نہیں نہ ہوندے، وہ تو پھر ایک قافلہ فوجیاں دا لے کے جاندا ہے کہ بھئی لڑائی لڑنی ہے۔ لڑائی نہ اتھے ہے سی تے نہ حضرت حسین ابن علی دے گھرانے دا لڑائیاں نہ تعلق بھی نہیں سی، وہ تو اخلاق نال اسلام پھیلانا چاہتے سن۔ ادھر حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو او چشم و چراغ ختم نبوت دا جدے متعلق میرے محبوب نے بچپن دے اندر آپ میرے حسین دے اور حسن دے کنا دے اندر اذان کئی۔ اتنا بڑا رتبہ، اتنا بڑا مرتبہ دنیا تے کسے نو نہیں ملنا۔ کسے دی کان سے اذان بابا سلطان بہو دے، کسے دی کان دے اندر اذان معین الدین اجمیری دے، کسے دے پیر شیخ عبدالقادر جیلانی اذانہ دے۔ میں قربان جاواں دو جگہ دا پیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خود حسن و حسین دے کان دے اندر اذان دے۔ اس تو بڑی اچھی دلیل اور کی ہو سکتی ہے کہ او حسین جنہاں نو گرتی بھی میرے مستقبل
اصل نام علی اکبر دا ابو بکر بن حسین سی. عمر علی اصغر دا نام سی عمر بن حسین. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر پیدائش ہوئی بچے دی آکھیا حسین نے ابا جی نام کی رکھنا آکھا ابو بکر پہلے محمد پھر بیٹا پیدا آکھیا ابا جی نام کی رکھنا آکھا ابو بکر آکھیا محمد. فرمایا محمد تو بعد اگر کائنات کے اندر انبیاء تو بعد اچھا ہے تو ابو بکر ہی ہے. پھر بیٹا آکھیا عمر پھر آکھیا عثمان پھر آکھیا جعفر پھر آکھیا عباس. 18 پتر سن کنے حضرت علی دے کنے 18. یاد رکھو ابو بکر بن علی وہ بھی موجود سن. پھر حضرت حسین دے پتر ہویا. پھر آکھیا ابا جی نام کی رکھنا آکھیا ابو بکر. یہ نام کئی مان لیندے نہیں شیعہ دے علی ابو بکر عمر دا بغض رکھدے نے تے جے دل چ بغض ہوئے گا نہ ہو گئے کوثر تے جائے گا تو جنت تے جائے گا. یاد رکھنا. اے بات مینوں ایک گل دسو یکم محرم نو غم حسین شروع ہو گیا پک سیاپا شروع. 2 نو غم حسین 3 نو حسین 3 نو زندہ سن کے شہید ہو گئے تھے. 7 نو 8 نو 9 نو اے پٹ گئے زندہ تے 10 نو شہید ہوئے. تو شام میں کی ہویا چھٹی نماز تو چھٹی زکات تو چھٹی روزے تو چھٹی سخاوت تو چھٹی ہر چیز تو چھٹی. آکھیا حسین دے بیٹا آیا آکھیا ابا جی کی نہ رکھیا آکھیا ابو بکر. آکھیا ابا جی پہلے دا بھی ابو بکر دوجا آیا. آکھیا علی چاہتا یہ کہ جدھر جاوے ابو بکر نظر آ رہا ہے. یہ تو محبت ہے ہونا کیا آئے شہید ابو بکر عمر عثمان بن علی بن حسن بن حسین جی انہوں نے دلوں سے بغض ہوندا تے نام رکھ دے. اچھا مینوں نہیں سمجھ آتی وہ رشتہ دار وہ ماں بہنوں آپس میں پیار محبت کرتے ایک دن نار وہ تینوں چوتھے والے تکلیف ہے. جو جواب بیٹے کی میت پر نہ رویا تو جواب بیٹے کی میت پر نہ رویا. واہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا. واہ حسین تو جواب بیٹے کی میت پر نہ رویا. جو دہکتی آگ کے شعلوں پہ سویا. جو دہکتی آگ کے شعلوں پہ سویا. واہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا. واہ حسین جو جواب بیٹے کی میت پر نہ رویا. جو جواب بیٹے کی میت پر نہ رویا. جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا. واہ حسین جو دہکتے آگ کے شعلوں پہ سویا. واہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا. اے میرا حسین پیر میرا حسین دیا زلفاں آلہ او دیا اکھیاں آلہ او دے لب آلہ او دے پیر آلہ او دے قدم آلہ. بلکہ میں سمجھتا آج دے جتنے ولی جتنے کتب غوث ابدال شیخ نے وہ ایک پاسے کھڑے ہو جائے میرے حسین دے پیرا دی خاک دا مقابلہ نہیں کر سکتے. ہائے کیونکہ قربانیاں دین والا حسین ہے اپنے پترہ نو قربان کران والا حسین. اس لیے تو میں کہنا جو جواب بیٹے کی میت پر نہ رویا. واہ حسین جو دہی جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا. وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا. وہ حسین جس نے اپنے خون سے دنیا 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 کو دھویا.
اے واہ حسین، میرا حسین آخری ویلا آ گیا تو میں مینوں مہلت دیو کہ اچھا حسین کر گیا ہے آخیا کریا نہیں، میں 2 رکعت نفل نماز پڑھنا چاہتا، میں نہیں چاہتا کہ جدو میں اللہ دے دربار دے اندر جاواں تے حسین دا سر سجدے چ نہ ہووے، ایتے حسین دے چان والے نعرے مارن والے بے نمازی، حسین نے نماز نہیں جان دیتی ہے نا، نماز پڑھتا کوئی نہیں، زکاتاں دیندا کوئی نہیں، نعرے حیدر دے مارن والا خالی نعرے نے، عملی کام کوئی نہیں۔ اس واسطے میرے حسین شہیدے دے اندر نے سر جدا کر دیتا، اور جدو سر جدا کر کے ابن زیاد دے کول لے جایا گیا تھال دے اندر، ہائے نوجوانا اتنی توہین کیتی جا رہی، ابن زیاد بے ایمان چھڑی دے نال میرے حسین دے کدی لبا دے چھڑیاں ماردا ہے، کدی نک تے ماردا ہے۔ حضرت انس کول کھڑے سن، 80 سال دی عمر ہے، کہہ لگے او ابن زیاد ظالما ظلم نہ کر، او انہاں لبا تے چھڑیاں ماردا پیا جنہاں لبا نو میرے محمد نے چومیا، اونا لبا تے چھڑیاں ماردا پیا جنہاں لبا نو میرے محبوب پیار کرتے رہے، جنہاں لبا نو میرے مصطفیٰ اپنے نال بوسے دیندے رہے، اونا لبا تے نہ مار۔ پھر ابن زیاد نے قاتل آ رہے حسین صاحب، انہاں نو اذیت ناک موت آئی۔ یہ ابن زیاد بے ایمان جدوں قتل ہوندا ہے، ایدا سر کوفے دیاں گلیاں دے اندر پھردا پیا ہے، سڑکاں دے ایک دا حادثہ پاوندا بے ایمان، انہیں آ کے اس بے ایمان دے نک دے اندر داخل ہو گیا، پھر کدی منہ دے اندروں نکلدا ہے، نک دے اندر داخل ہو جاندا ہے، اور ڈنگ ماردا پیا، ڈنگ لبا تے ڈنگ ماردے سے ابن زیاد دے جن حسین دے لبا تے چھڑیاں ماریاں سن، دنیا نے اللہ نے دس دیا۔ اور چڑا بھی میرے محبوب دے نواسے تے قتل دے اندر ملوث ہے، اور دنیا چ بھی ذلیل ہے تے آخرت دے اندر بھی ذلیل ہے، تے جڑا میرے حسین دے نال محبت کرنے والا او آج بھی حسین نال کھڑا ہے، کہ کل حوض کوثر تے بھی نواسے رسول دے نال کھلوتا ہوئے گا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے بدر احد کربلا کے بعد، اسلام زندہ ہوتا ہے بدر احد کربلا کے بعد۔ میں شہادت حسین بیان کر رہا سا کہ نواسے رسول ہے سادو کائنات دے اندر، نواسے رسول پیارا ہے کائنات دے اندر، اگر محبت کر دیا نواسے رسول دے نال کر دیا، یزیدی اپنی جگہ لیکن اسی حسینی اپنی جگہ، یاد رکھ لیں اسی اپنے محبوب نال عشق کر دیا، اہل بیت دا محبت کر دیا، اور کل قیامت دے دیاڑے تہاڈا شمار اگر یزید نال ہوئے گا تانوں مبارک، ساڈا شمار حسین نال ہوئے گا سانو حسین مبارک۔ اور کل نوجوانہ دے سردار اگر جنت دے اندر ہون گے کہ حسن و حسین ہون گے، شہیداں دا سردار اگر ہوئے گا تو امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئے گا۔ نہ اسی حسین دے نال اس طرح دی محبت کر دیا کہ جس طرح دا ایک کفر کردا ہے، نہ اسی حسین نال اس طرح دی نفرت کر دیا جدا یزید کردا ہے، اپنی پیار حسین نال اسی طرح کر دیا جدا اللہ بھی کرتا ہے تے مصطفیٰ بھی کرتا ہے تے جبریل بھی کرتا ہے۔ حسینیت ہمیشہ یاد رکھنا، اسی حسینی اسی حسینیہ، اور انشاءاللہ قیامت دے دیاڑے اسی اپنے حسین نال اٹھاں گے۔